انا مدينة العلم باريك بابها من كنت مولا فهذا علي مولا ولا اب موقف دي فرمائے كل كفر دے سامنے كل ایمان دے سامنے جدا اے کہ رسول فرمان کہ در دل تو کھاوا نہ کہ دل تنگ کر لیا سن نہ کہ کو اسا چڑھاونا چاہندا رسول نے فرمایا علی دا ذکر کر لے عبادت علی دا چہرہ دیکھنا عبادت اسا بھی ذکر شامل ہو ونے عبادت ہاتھ بلند کر کے سبحان اللہ